لو میرے سنگیو تے بیلیو، آہ چیک کرو تسی، ایہہ میں کیہڑے پاسے جاواں؟ تہاڈیاں اکھاں سامنے 2 دن پہلاں صحیح کروایا سارا۔ ہن میں نہا لگا تے پورے دا پورا اوہ جیہڑا پانی کھولنا سی، ٹوٹی کھولی اے، اوہ ٹوٹی ساری میرے ہتھے وچ کتھے گئی اے؟ اوہ ٹوٹی ایتھے کتے پئی ہونی اے۔ میرے کپڑے وی گلے ہو گئے۔ کتھے گئی ٹوٹی؟ ایہہ پتہ، ایہہ پوری دی پوری ٹوٹی میرے ہتھے وچ آ گئی۔ ہن میں کیہڑے پاسے جاواں؟ بوہا بند کر داں، میرے تے کپڑے وی گلے ہو گئے۔ اوہ پانی باہر کس طرح ہو گیا؟ ایہہ کپڑے چیک کرو میرے تسی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ پہلاں کر لاں میں ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو دونوں ہاتھوں سے سمیٹو گے، اپنی دعاؤں میں مجھے بھی یاد رکھا کریں۔ اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں اور ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ ایہہ چیک کرو، ایہہ تکو جی، باہر سیلاب بن گیا سارا۔ ہاں، یہ پانی، میری بیٹی باہر آ گئی، ٹوٹی خراب ہو گئی ہے نا۔ ہیں؟ کدھر جا رہی ہے؟ لو جی، بچیاں نے پا چھڑی تھلتھلی، ایہہ تک لو۔ ایہناں نے سوئمنگ پول بنا لیا جے۔ ایہہ تکو، بچیاں نے میں کیہا سوئمنگ پول بنا لیا۔ تکو اوئے، او اللہ دا ناں جے، او خدا دا ناں اے، اٹھو اوپر۔ اوئے روحان، روحان۔ لو جی، بچیاں نے کم خراب کر چھڑیا۔ ایہہ ہن عظیم صاحب نوں کم نہیں کرن دین لگے، میں ایہناں نوں قابو کراں۔ دے لو جی، جی۔ کیوں؟ ہاں۔ تے ٹھیک ہے جی، میں ذرا ادھر تیا پانجی کر لواں تے فیر تہانوں ملدا۔ او میرے مترو، سنگیو، ایہہ دیکھو، عظیم صاحب ساڈے آئے سن ماشاءاللہ، تے اوہ فی الوقت لا گئے نیں تے نال دس گئے نیں، آہندے نیں تے سپنڈل وڈا پوے گا، نال پتہ نہیں کوئی ہور شے پوے گی تے ٹھیک ہو جائے گا۔ فی الوقت پر عارضی طور تے آہندے نیں میں بند کر چھڑیا، جد پانی دا سیلاب نکل آیا سی نا۔ تے اچھا، آ جاؤ، جلدی کرو، پھر چلیں۔ تے لو جی سنگیو بیلیو، ایہہ گلاں تے ایتھے رہ جان گیاں، ایہہ ہوندیاں رہن گیاں نال نال زندگی دے، کیونکہ جو ہے نا اس واسطے میں ایہنوں عارضی کرایا ہے، پرماننٹ میں بعد چوں، کیونکہ اج تہانوں پتہ ڈار صاحب دی دعوت ہے، اس سلسلے چ باہر اہتمام جاری ہے۔ تے میں بلکہ چکن لین جانا سی، دیر ہو گئی مینوں، ہن میں نہاتا شاور وی نہیں لیا، انج ای میں بس ریڈی ہو گیا۔ میں کیہا میں پہلاں پہلاں جا کے ویلے ویلے چکن لے آواں، کیونکہ فیر ٹائم تہانوں پتہ ہے، مینوں لگدا 10:30، 11 دا ہون لگا۔ تے 1 وجے ڈار صاحب نوں اسی انوائٹ کیتے ہے، تے انشاءاللہ تعالیٰ ویل کرنے آں۔ تکو اینے بھائی ہوناں نے سارے کپڑے بھر لئے جے، تے میں انشاءاللہ تہانوں فیر ملنا آ کے۔ پہلاں چکن لے آئیے جا کے، روحان صاحب نے تے سارے کپڑے گلے کر لئے۔ لو ہاں میرے سنگیو تے بیلیو، کلر چیک کرو تسی، ماشاءاللہ خوشبوواں دے ہولے بابا جی۔ ایہہ تیار ہو رہیا پلا، ڈار ہوناں واسطے پلا تیار ہو رہیا VIP۔ تے نال تہانوں دسیے کہ جیہڑا نا، ایہہ چیک کرو، ایہہ سارے میرینیشن ہوئی ہے، سرکار مصالحے شالے لگے، صرف تلی لگنی ہے اجے، باقی ایہہ چیزاں تیار ہو رہیاں نیں انشاءاللہ تعالیٰ۔ تے اسی لین جا رہے ہاں چکن۔ تے ایہہ ماشاءاللہ دیکھو کھیر تیار ہو گئی ہے، ہائے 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 ہائے، VIP کھیر تیار ہو گئی جناب عالی۔ تے باقی جے اجے ایہناں بچیاں نے رولا پایا، بہت تنگ کیتے نیں۔ تے میں چلاں واں ذرا چکن لین، پہلاں چکن لے کے آونے آں، اس توں بعد انشاءاللہ تعالیٰ تہانوں نال نال ساری اپڈیٹ دیندے جاواں گے کہ بھئی کے سماچار ہے۔ اس ویڈیو دے نال جڑے رہو، بڑی مزے دی ویڈیو ہوئے گی۔ میں نے بولا تھا آپ کو جا کے نوری کو شوز پہناؤ، اب تو بھی گھر رہے گا، ٹھیک ہے؟ ٹھیک ہے جی، فیضان بھی اب گھر رہے گا۔ Many hours later. لو میرے سنگیو، چکن پلاؤ ہو گیا جی ریڈی۔ نال جناب عالی ماشاءاللہ کڑاہی چکن، نال سٹیم، ہائے ہائے ہائے، نال ایہہ وی تہانوں درشن پوا دئیے، نال کھیر، چٹنی، سلاد، چیزاں ہو گئیاں جی ریڈی۔ میرے خیال چ بٹ صاحب وی لگدا روٹیاں شوٹیاں لے کے آ گئے۔ تے اسی ہن لے کے چلنے آں۔ سرکار بلا تاخیر بٹ صاحب دے گھر دکان دا پروگرام اساں کینسل کر چھڑیا کہ بٹ صاحب آہندے سن دکان دی جگہ گھٹ ہے تے گھر ہی کھا لاں گے۔ میں کہیا چلو اوتھے ہی لے آنے آں۔ تے باقی راشن ہو گیا جی ریڈی، تے لے کے چلنے آں تے سرکار اوتھے چل کے جو ہے نا نوش فرمانے آں باقی۔ A few moments later. جناب۔ لو جی، وی عقیل نوں بلاؤ نا۔ اوہ نہیں آؤندا، اوہ نہیں آؤندا، اوہناں چیزاں توں۔ اوہ آہندا میں اپر ای ٹھیک ہاں۔ نہیں، نہیں، پتہ نہیں ویڈیو اس نے میرا خیال اے اوہ سنیا سی نا اوہدی فوٹو دا۔ اوہ چلا گیا۔ اوہنوں کہو مشہور ہوئے گا، ہور کے۔ لے آؤ نا، لے آؤ نا، چمچا لے آؤ نا۔ جی ہاں۔ ایہہ زندگی دے میلے نیں، رونقاں نیں۔ ایہہ ہن چیز بن گیا ریکارڈ، ایہہ سمجھ لو، میں دسیا، جیہڑی چیز بن گئی، ساری زندگی بندہ پیا تکدا رہے گا۔ اسی ہوویے نہ ہوویے، ایہہ چلدیاں رہن گیاں۔ ایہہ چلدی، جیہڑا بندہ دیکھے، اوہ تکو یار ویڈیو بنائی سی۔ ایہہ یادگاری، ایسا ویاہواں دیاں موویاں بندیاں نیں۔ تے اوہ لوک کی کہندے جی، بندہ مر جاندا، 20-20 سال گزر گئے نیں، اوہ تکو جی ایہہ دیکھیا تے مینوں یاد آ گیا سی۔ تے لو جی، اسی بٹ صاحب کول پہنچ آئے ہاں تے دکان تے جگہ سی تنگ، تے بٹ صاحب نے آکھیا گھر ای آ جاؤ۔ میں کہیا لیو جی، اسی گھر ای پہنچ آونے ہاں۔ تے پہنچ آئے ہاں تے ہن ایہہ تک لو نظام، ہن علی صاحب دا انتظار اے، اوہ آون تے اس توں بعد شروع کیتا جائے۔ لو ہاں میریو سنگیو، دعوت دا ہوندا اے اینڈ، تے جیہڑا جے نا ایہہ تک لو محفل سجی جے، ماشاءاللہ رونقاں لگیاں نیں تے کھا پی کے تک لو میز ہو گئے جے ویہلے سارے۔ تے مزہ آیا سب نوں، بہت انجوائے کیتا۔ تے میں کہیا چلو جیہڑا نا آخری اینڈ they لمحات لویے تے باقی انشاءاللہ تہانوں ملنے آں بریک توں بعد۔ A few moments later. لو جی میریو سنگیو تے بیلیو تے مترو، آکھو گے ایہہ کہ ماموں پاکستانی ہن تے دعوت کھان گئے، اسی دعوت لے کے گئے سی بٹ صاحب واسطے، تے ایہہ کی پیا دکھاندا، گھر وی پہنچ آیا ماموں پاکستانی۔ جناب، ایہہ چنے مکس دالاں ابھریاں پرندیاں واسطے۔ ایہہ دالاں شالاں ابھر رہیاں جے پرندیاں واسطے جناب۔ تے جناب عالی کی وی کہندے او، اسی سرکار آ تک لو پسینو پسین، میرا رومال پتہ نہیں کتھے گم ہو گیا، کوئی سمجھ نہیں آ رہی۔ تے جناب عالی اسی روٹی شوٹی کھا کے، ویڈیو تسی آلریڈی دیکھ چکے ہووگے، روٹی شوٹی کھا کے تے الحمدللہ آ گئے آں واپس۔ سب نوں بہت مزہ آیا اے، سب نے بہت تعریف کیتی اے کھانے دی، آہندے نیں بہت اچھا اے، ساریاں چیزاں بہت اچھیاں سن۔ تے ماشاءاللہ ایہی چیز ہوندی اے کہ وی جیہڑی محنت کیتی جاندی اے لگن نال، اوہ بندیاں نوں پسند آ جائے تے سمجھ لو کہ وی تہاڈی محنت سفل ہو گئی اے۔ ساڈی دعوت الحمدللہ بہترین ہو گئی اے، اوہنوں قبولیت لبھ چکی اے۔ تے سب نے بہت پسند کیتا، اوہناں دیاں محبتاں دا شکریہ جی۔ اوہناں نے ساڈی دعوت نوں بٹ صاحب نے ایکسپٹ کیتا تے اللہ پاک اوہناں نوں خوش رکھے۔ دیہاڑے رہ گئے نیں تھوڑے، میں تقریباً 5-6 دیہاڑے رہ گئے نیں، واپس چلے جانا نیں۔ تے باقی اوہناں نوں خوش رکھے، بہت اچھے لوک نیں ماشاءاللہ۔ تے جناب اسی تک لو واپس بیک آ چکے آں کھا پی کے۔ تے ہن میں اپنے طوطیاں دی سیوا شیوا تے کر لویے نا، طوطیاں دی سیوا نہیں کرنی تے فیر کی کرنی اے بابا جی؟ تے باقی ہن اسی دالاں ابلنا پیا واں، کیونکہ ساون دا موسم اے تے سیالیاں دالاں ذرا سیم ہو جاندیاں، نالے تھوڑا جیہا کچا پکا کم اے، تے اس واسطے میں تھوڑا جیہا نا ابال کے 5 منٹ ایہناں نوں تے فیر جیہڑا نا طوطیاں نوں دینا۔ تے ایہہ دالاں ابل گئیاں میریاں تقریباً۔ تے باقی ایہہ تک لو پسینے نال برے حالات ہو گئے جے۔ تے باقی میں انشاءاللہ تعالیٰ ایہناں نوں پا لواں، فیر دکان تے چلنے آں تے انشاءاللہ فیر تہانوں اللہ حافظ کہنے آں۔ باقی تسی ویڈیو دے نال جڑے رہو، بڑا مزہ آئے گا۔ چیک کرو تسی، لو you ہو گیا۔ 5 minutes later. لو جی، میں دکان تے کوئی نہیں گیا، موسم بڑا خوشگوار سی، ہواواں چل رہیاں، چیک کرو تسی، بڑا پیارا موسم ہویا، یقین مان لو۔ کل کبوتر جیہڑے پانی دے اپر چڑھ کے بیٹھے سن، اج دیکھو کس طرح پھر رہے نیں، گٹ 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 کر کے پھر رہے نیں بابا جی، انجوائمنٹ کر رہے نیں۔ تے موسم بڑا پیارا ہو گیا سنگیو، دیکھو بہت ہی خوبصورت موسم ہو گیا، دل فریب۔ تے تک لو، دالاں شالاں پاتیاں اسی طوطیاں نوں۔ الحمدللہ موسم بڑا خوشگوار اے۔ پسینہ آؤندا، اندر شیڈ تے جاؤ تے یا تسی اندر تھلے اپر ہووو۔ میں چھت تے کھلوتے آں، بڑی پیاری ہوا پے رہی اے، قسم لے لو، بہت سوہنی ہوا اے، دل فریب جان کرن والی ہوا اے۔ تے دعا ای اے اللہ پاک اگے کہ وی جیہڑا اے بارش اک وار ہو جائے نا صحیح طرح گھنٹہ اک، تے موسم بہت اچھا ہو جائے گا۔ ویسے ہووے گی تے سہی، کیونکہ بابا سلمان پارس ساڈا میلہ ہوندا اے نا، ساون دی آخری جمعرات اے، تے جمعرات تک لازمی بارش ہونی اے۔ تکو کیا نظارہ اے، سبحان اللہ۔ موسم تسی چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت پیارا موسم ہویا اے۔ بارش صرف جیہڑا نا جے بارش ہو جاندی ہے نا، تے میں نا جی کیا ہی بات ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ تسی تکو پتے ہل رہے نیں، درخت ہل رہے نیں اج بابا جی زور تے۔ ایہہ میری ترپال چیک کرو تسی، تہانوں ایتھوں اندازہ ہوئے گا۔ تکو، ایہہ تکو ترپال میری بڑی وڈی لگی ہوئی ہے۔ ایہہ کس طرح موومنٹ کر رہی ہے اپنے بہترین قسم دے۔ چیک کیتا مترو، مترو موسم نوں انجوائے کرو تے اوہ ماموں پاکستانی نوں یاد کرو گے، تہانوں صحیح جینوئن تے بہترین سٹوریاں ویڈیو بنا کے دسدا تہانوں۔ تے تکو میرے پیر تھلے آئی ہے ٹھوٹھی، اتھوں ڈھٹھی ہے لگدا ڈوریاں دی، تے ٹٹ گئی ہے وچاری ایہدے کولوں۔ ایس ڈولی اپر پتہ ٹھوٹھی پئی ہوندی ہے، لگدا ٹیپ وی سی واش آن تے وچاری ڈیمیج ہو گئی ہے۔ تے کبوتر میرے اج دل فریب ہوئے نا تکو، اگے اوپر چڑھدے نیں، اج اوپر چڑھ کے بیٹھے نیں۔ ہائے ہائے، ہائے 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 ہائے، کیا خوش ہوئے نا، فریش ہوئے نا، فریش۔ موسم صحیح ہے، انسان کے ہر چیز خوش ہو جاندی ہے، فریش ہو جاندی ہے۔ تے باقی جیہڑا جے انشاءاللہ امید کرنا کہ تہانوں میری اج دی ویڈیو پسند آوے گی، کہ جیہڑی اساں بٹ صاحب دی دعوت کیتی ہے، بٹ صاحب ماشاءاللہ بہت خوش ہوئے نیں۔ تے الحمدللہ اللہ نے عزت رکھی ہے، چیزاں انہاں نوں ساریاں پسند آئیاں، سب نے بہت تعریف کیتی ہے تے بہت مزہ آیا، انجوائے کیتا ماشاءاللہ۔ تے بس ایہی ہوندا، ہور کی ہوندا جی، لینا دینا کی ہوندا کسے نے، پیار دے دو مٹھے بول ہوندے نیں۔ تے ماشاءاللہ اوہ دل دے بہت اچھے بندے نیں بٹ صاحب، بہت سانوں اچھے لگے نیں، جیہدی وجہ توں دیکھو ساڈا انہاں نال انا پیار، اسی روز انہاں نوں دکان تے دعوت دینے آں، بٹ صاحب آؤ، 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 آؤ۔ تے ماشاءاللہ ایہی ہوندا جے، کھان پین دا تے اک بہانہ ہی ہوندا ہے، صرف رل مل کے بہہ جاندا، جیہڑا ٹائم سپینڈ ہو جاندا ہے، کوئی گلاں ہو جاندیاں نیں تے ایہی چیزاں یاداں رہ جاندیاں جے۔ ہن دیکھو بٹ صاحب چلا جانا، 4-5 دن رہ گئے نیں، تے ایہہ جیہڑیاں اسی ویڈیو بنا لئیاں نیں، گلاں وی کیچ کر لئیاں نیں، ایہہ اسی ہوواں گے یا نہ ہوواں گے، ایہہ میموری ساری زندگی چلدی رہے گی تے لوکی سانوں دیکھ کے یاد کردے رہن گے۔ باقی امید کرنا کہ تہانوں ویڈیو پسند آوے گی۔ ویڈیو پسند آئے لائک کرو تے زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے آں۔ اسی نیک دعا کے ساتھ، اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کی آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعاؤں میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا۔ تے سارے دوست بھرا دعا کرو کہ جہلم شہر دے وچ بارش ہو جائے بہترین قسم دی، کہ موسم ٹھنڈا ہو جائے۔ لو you ہو گیا۔ فیر تہانوں میلے دی ویڈیو دکھاواں گے انشاءاللہ۔